اللہ مالک نو کرا یاد ہمیشہ جیڑا عقل دانا اللہ باوے دا بت بنایا تے لکھیا وچ قرآن نور و نور پیا برسے تے شمع دی چڑی اللہ آسمانہ کوئی جانے شک ذرے دا پڑھ کے ویکھ لے صورت ہر رحمانہ اما ہوا تے باوے آدم 500 سال وریاں دے وچ جنت دے مانی موج انساناں ایک دیاڑے باوے آدم خودی کیتی میں تو کون چھڑیندا کھانا اونوں کنڈل سپ دا مور بہ گیا مالک چارے لاما شیطان مثال کیڑی دی بن کے آیا سپ دی رگ تے موتریا مور دے قدماں تے گیا سچ پکھانا شیطان وڑیا جنت وچ گلزار دے باوے آدم نو کنک دا دانا کھو کھوایا جن تو کڈ کے کر دیتا سال بریانا 313 ورے ولایت مشرق دی باوے کیتیاں زاریاں سوک سوک کے ہویا او سرو دا کانا ایک دیڑے پڑھی نماز فجر دی او ڈی گئی وردے تے رو رو کے رب دا بیٹھا تار جرمانہ اللہ ارشاد کی تباوے آدم نو تیرے وچ اولاد ہونی کرو زیدہ کاربان نا اللہ ڈگے 2 بخشیش چباوے آدم تکیتے او زمانے مستری کو باوا ٹریا پھاد لگاما او زمانے مستری کو اناپے بنائیو سال بنیاڑی آپ پہ جنگ لائیو سفانا حجری ڈگے جو لوج رقبے دے لیسکار روانہ اتلین مارے سوتیاں آکھے نیڑے آکے میں ٹرنا بے دھیانا ڈگے آکھے سوتیاں مار مار کے چمڑا توگے لا لیا میری بھی سن لے تھوڑی جی گال جوانا سین اللہ کی دیو جن تو باہر وگایا جیڈاں تو بے نقصانا باوے ڈگے چھڑ دیتے سچی وی جناب دے رب نو دتا سمانج غلام کیڑا مال بیٹھے آئی بخشیش کیتے ان اجو مارے وانگ شریکاں دے تانا اللہ حکم فرمایا جبرائیل نو او لتھ رب دا لے کے جاب پروانہ او ڈگے دے منہ دے ہاتھ چدریا ایک دی پارو ڈنگرا ساریاں دی کیتی جاندا بند زبان باوے آدم دی چکی پیٹھی او جیڑا ہوندا کام زنانہ تے جمنا تے مار ضرور جانا میاں جنیا سدا رب دا پڑھ شکرانہ بابے خانو آکھیا وے اللہ لانتی کر کے اپنے دربار وچ باہر وگا چھڈیا جنوں تھوڑا بلوچاں دا تے اے شیطان دا ٹھیک ہے میں نہیں وچ وڑن دینا میں نہیں وچ وڑن نا اون نہ آکھیا مڑ تو نہ وڑن دے اس آکھیا اللہ نہ کرا یاد ہمیشہ جس بندہ مڑ سکیم تے اللہ پائیں تام دے گھر تے ہر ویلے راضی رہندا نبی رحمت عالمین تے 10 لاکھ وریاں دے روح پاکاں دے سیل کریندے رہن رحمت والے اس ندیم تے 9 ارب 70 کروڑ 90 لاکھ ورا ذکر پہ ہویا پاک کریم تے اس تو پیچھے بنیاں 7 زمین 7 آسمان اللہ پہاڑاں دے ٹھوک چھڈن کل زمین تے دے چاند تارے روپ سنگارے اللہ کیتا کرم گلیم تے اللہ دتا حکم ملائکہ نو مٹی اج کے کرو اکٹھی 40 سال میرا دا برسیا میو زمین تے اللہ موڑ حکم ملائکہ دتا باوے آدم دا بت بنایا نقشہ دھار کے لفظ زمین تے اوناں اللہ حکم فرمایا تسی یہ ہاتھ پیر بنایا ناک منہ تے اکھی کان وجند بھی پھوکو دورا مداب تے پھیرا سات کلیم تے اس دیاڑے نا کنا سنیا تے اکھی تکیا اللہ با کیتا ترس مسکین تے اللہ پاک فرمایا باوے آدم نو ہن تو کون سے میں کون اٹھ باوے تھوڑی جی زبان بوائے پڑھیا شکر الحمدللہ رب العالمین تے اس اللہ موڑ حکم ملائکہ دتے سجدہ کرو سب آؤ جب تعظیم تے ساریاں سجدہ کیتا استاد ملائکہ دا انکار اور بہت مٹی دا میں نہیں سجدہ کرنا اللہ لانتی کر کے عرشاں دے تو فرشت چا سٹیا سارے لعنت آکھو اس لائن تے اللہ کہا جا جبریل جنت والے دروازے وچ کھڑو کے ساتھ دور نو مار تے ہونی کر چھڑ میل بلین تے جبرائیل سد چا مارے اما ہوا دی کنی گیا پائے بلا رہا جد آوازہ پھریا کل زمین تے اما ہوا جن تو باہر نکلی جبرائیل باوے آدم دات فدایا آکھیا اے بھی کھاکیے تے کر لے صدق یقین تے اللہ دوویں جنتی داخل کیتے باوے آدم سہل جکیتا شیش مکان عجیم تے اوتھ 5 ناں ڈٹھے علی فاطمہ حسن حسین سردار نبیاں دا باوے دا دھیان پھر گیا رب رحیم تے باوے آکھیا مالکا پہلا خلیفہ تے میں نے پیدا کیتا یا نا 5 دے کدوں لکھ لینی مڈ قدیم تے اللہ دے دل تے غیرت آئی باوے دے دل تے شاہی پی اللہ دوہن جن تو باہر وگایا 60 گتے جنگل اس ورہیم تے 313 ورے ولایت مشرق دی گزاریاں کیتیاں
تے باوے آدم ایک دیڑے آکھیا مالکا میری کتنی راندی آد مصیبتاں دی کتنے راندے نو مصیبت والے ڈنگ کٹین تے اللہ آکھیا ویکھ تو میرے عرش اللہ اسماناں دے رب تے تا کتارے باوے دھیان ماریا او سگمے پائیں تن بیٹھے دا جلوے پہ پوندے عرش عظیم تے اس لئے باوے آکھیا یا مالکا میں معلوم ہویا تیرا کو خاص قبیلہ ہے میں بخشی جیڑی ہوئی ہے بھول بھلین تے اللہ آکھیا پڑھ درود صلوات اعلی مندی تے باوے پڑھ کے بخشیا نبی رحمت عالمین تے اللہ آکھیا جا جبریل ما وت باوے آدم دے میل کرا صفا مروہ اس پتھرین تے اس باوے آدم دے پٹھ دے وچ 1,24,000 پیغمبر ہونا تے روح نبی سونے دا چلدا جاسی ہر ایک گدی نشین تے اس دے دل ذرا نہ لگی تو قربانی دا آرڈر آ گیا جب دے ابراہیم تے ابراہیم نواز ہوا کے اسماعیل تیار چکیتا حسین علی دی اپیل چکیتی یا کمین تے یا مالکا اج اسماعیل قربان ہو گیا تے دے وچ نبی سونے پیدا ہونا یہ قربان ہویا تے نبی نہ پیدا سی جے زامنی آکر چونی ہر ایک دی وانج کھڑین تے اس دیاڑے اپیل سید دی رب منظور چکیتی شکل دمبے دی روح امام حسین دا جبرائیل ارشاد تو لیندا کر کے جٹ سکیم تے اس دیاڑے اسماعیل بچایا قربانی ہو گئی روا آرے فین تے او دے وچ سونا نبی پیدا ہویا تے مہراں لگیاں موسرا لین تے اسماعیل قربان ہو جاندا تے اج قربانی سنت نہ ہونا ہر ایک مسلمین تے کھانو مانگ دعا رب تو اللہ خیر سناوے سچے نبی دے دین تے جس دین دی پارو 3 واری حملہ ہویا امیر المومنین تے پر جنہ پائیں تان دے گھر نو منیا انہاں سر پروان دے شو تو پار ہو جانا جڑے چلن پیسے تے یقین بابے موڑ ڈولا کا جنڈے اس آکھیا مالکا تیری گزری آمدن دا نفع نقصان کیتے نامیاں جنڈیا سیر بنیا نہ سیر سدائی جس سے وانج امتیان کیتے نہ عالم بنے تے نہ فاضل بنے مڑ رکھنا ڈیر گمان کیتے ایک دیڑے پھلاں تو 12 اڑ جانے تیرے حسن دا سی باغ بستان کیتے چل دی سراں ضرور چلنا ہے نالے وسدا رہنا فانی مڑ جہان کیتے یہ جنڈیا اپنی موت نو یاد ضرور کری اگ ابراہیم خلیل رحمان کیتے کدے زمانہ نبی پاک یعقوب آیا حضرت یوسف شاہ مصر دا حکمران کیتے کدے گئے جنہاں دے تخت چلے نال ہوا دے داؤد پیغمبر تے شاہ سلیمان کیتے کدے گیا سلطان سکندر رستم دا پہلوان کیتے کدے گئے جنہاں دلی تخت تے بادشاہیاں کیتیاں اکبر تے شاہ جہان کیتے کدے گیا سلطان سکندر تے دارا انہاں دا آج سمیان کیتے کدے گا عدل انصاف والے کسرہ ہندنی ملک زمان کیتے جنہاں دنیا تے کئی ڈنگ رب صدا نمرود فرعون حامان کیتے کدے راجہ بوجھ تے رانی باغ بتی صاحب چکھاں دا باغوان کیتے کدے گیا جس حکم باپ دی کیتیاں حکم عدولیاں حضرت نوح دا بیٹا ہو کنیان کیتے جس نبی پاک محمد دی خاطر خوہ کٹایا ابو جہل نبی دا بے فرمان کیتے جس قلعہ خیبر دا فتح کیتا شاہ حضرت تیری شیر جوان کیتے باوے آدم نو یاد شمار کریے مر گیاں دا قبرستان کیتے ایک دے خالی پنجرا جانا رہ کرانگ دا رانا اس نمانی لوڈی جے جان کیتے پوسی ڈیگری جال پکھیروਆਂ ਨੂੰ تیرا بھلیا عقل تے ہوش دھیان کیتے چل دی سراں نگارے کوت تے وگنا بلوچا اللہ دی معلوم اللہ وائے اوتے پکا ہونا ونج مکان کیتے اگو بابے کھانا کیا مالکا تیری قدرت دین کمال کتنے بندہ جے پیدے آپ کرے نا 8 پاراں دے بندے دے اندر جاندن پھر خیال کتنے اول تو لگ کے آخر تائیں مڑ گزر جاسن گئے سال کتنے یہ ایڈا پہلا سپارہ پاک قرآن دا ویچو دینے سال کتنے یہ دنیا تے ولی اولیاء انبیاء ہوئے نو نوے چائیں نبدال کتنے یہ پیچھے مدینے توڑ کے لگے نجستے ہیں حلال کتنے 1,24,000 پیغمبر ہے اون نوے چاہے منصبدار کتنے جدو نبی گیا شام میں راج اتے ہون اگے ملائک کھڑیا کر کے نبی دی انتظار کتنے آکھیا 90,000 کلام پیاریاں کیتے تے رات 18 سالاں دی اوتے ہوئے دوہاں دے مڑ جواب سوال کتنے یہ دیاڑے حضرت یوسف مصر جا وکانا مگر او دے پھرے نے آن دلال کتنے مائز لے کھمول خرید لیا پلیو بھرے نے اس دینار کتنے
میتر الیاس دی فوج نو جدوں بھیڑاں بنیاں شاہ نیل دریا تو ٹپینے والے بن گئے پار کتنے مدینے پاک محمد دے وچوں پے ٹر سداگر ترے لے کیوں قربانی دا مال کتنے کو جسا تلواری وانڈ لیا سید تلے تیرہ دے نال کتنے 1950 تیر امام حسین دے بدن لگا او دسلو ہوئے نے پار کتنے 7ویں چاند محرم دا سید دا مسلمین نے پانی باندھ چکیتا کسے رہ گئے انہاں دے بال کتنے شام دیاں قیداں سیداں دیاں لکھ لیاں نے انہاں قیدیاں وچ آئے پردے دار کتنے جنہاں بائے نیزے دی نوک اتے قرآن سنایا کوئی کھانے